انت العلیم الحکیم۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ گویا کہ الحمد تو لے والناس تائیں، گویا کہ الحمد تو لے والناس تائیں، یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ آواز تھوڑی جی ودا دیو سپیکر سا کے چندے۔ اللہ تعالیٰ دا جنہ بھی شکر ادا کیتا جائے کام ہے، جس رب نے سانو انسان بنایا اور جس خالق نے سانو مسلمان بنایا، اور سب تو بڑی نعمت اللہ پاک نے سانو اپنے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا۔ دعا کرو اللہ پاک جس منصب تے سانو اللہ پاک نے فائز فرمایا ہے، اللہ پاک سانو اپنے اس منصب دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ ماہ ربیع الاول دا آغاز ہو چکے ہیں۔ اس ہستی جس ہستی دی وجہ تو اس ماہ مبارک نو لوگ بڑی اچھی طرح جانتے نے، یہ مہینہ بڑی اعلیٰ انداز دے نال بندیاں نو متعارف ہے۔ اس مہینے دے اندر جتنی بڑی سانو اللہ پاک نے خوشی دیتی ہے، اتنی ہی بڑی اس مہینے دے اندر اللہ پاک نے ایمان والیاں نو انہاں دی سب تو قیمتی چیز انہاں کولوں چھین کے اللہ پاک نے ایمان والیاں دا امتحان بھی لیا، اور وہ نعمت کی ہے اور امتحان کی ہے۔ نعمت یہ ہے کہ آمینہ دلال علیہ الصلاۃ والسلام اس ماہ مبارک دے اندر دنیا تے تشریف لے کے آئے، اور المناک افسوسناک دکھ بھری جڑی خبر وہ خبر یہ ہے کہ اسے مہینے دے اندر میرا نبی دنیا تو کوچ بھی کر گیا۔ اللہ کولوں دعا کریے اللہ سانو اس نبی دی محبت دے تقاضیاں نو پورا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار، میں اسے نبی آمینہ دلال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت اور آپ دی ولادت دے نام تے جو دنیا دے اندر خرافات آہستہ آہستہ ترویج دیتیاں جا رہی نے، میں انہاں خدا قرآن و سنت دی روشنی دے اندر ذکر کراں گا۔
دعا کرے جے اللہ پاک مینوں صحیح معنیاں دے اندر بیان کرن دی سن سنا کہ اللہ میرے سمیت سانو سارے نوں یہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، نبی پاک علیہ الصلاۃ والسلام اللہ پاک نے میرے پیغمبر دے امتیاں نوں اور باقی انبیاء دے جتنے بھی امتی آئے آدم علیہ الصلاۃ والسلام تو لے کے قیامت دیاں دیواراں تک پیدا ہون والا آخری بچہ اللہ پاک نے انہاں نوں جتنیاں نعمتاں عطا کیتیاں نے اللہ نے کسے نعمت نوں عطا کر کے احسان نہیں جتلایا۔ مثال دے طور تے اللہ نے کیا وے بندیا تینوں میں انسان بنایا، تینوں میں ہاتھ دیتے، تینوں میں پیر دیتے، تینوں ویکھن واسطے اکھاں دتیاں، تینوں سنن واسطے کان دیتے، بولن واسطے زبان دیتی، حروف نو ادا کرن واسطے تینوں ہونٹ دیتے، میں تینوں کھان واسطے تیری طبیعت دے مطابق ایک نہیں ہزاراں غذاواں دتیاں نے۔ اے کڈا سونا نظام اللہ پاک نے دنیا دا چلایا، رنگ رنگینیاں بخائیاں، کتے چشمے نے کتے پہاڑ نے، سر سبز و شاداب دنیا اللہ پاک نے انسان واسطے بنائی۔ اتنا کچھ بنا کے اللہ نے لفظ احسان نہیں استعمال کیتا۔ لفظ احسان کدوں اللہ نے استعمال کیتا ہے؟ آؤ اللہ دے قرآن دے کولوں پوچھئے، خالق کائنات دا قرآن اس باب دا گواہ ہے۔ قرآن کی آندا ہے میرے او تساں دے پیر و مرشد حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینہ پاک دے رب العالمین نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، اللہ فرماندے نے تحقیق میں مومناں دے اتے احسان کر چھڑیا۔ اللہ جی احسان کس گل دا؟ اسی تیرے کولوں منگیا نہیں سی کہ تسی اپنے نبی دا سانو امتی بنا دیا جے، ساڈے منگن تو بغیر ہی اللہ تو سانو اپنے نبی دا امتی بنا دیتا ہے۔ اللہ سی تیرے کولوں ہاتھ نہیں سی منگے، تو ساڈے منگن تو بغیر ہی سانو عطا کر دیتے۔ خالیوں میں دے بھی دیندا تے تیرا احسان بڑا وڈا سی، پر تو نہ ہتھاں نوں تے جوڑ کے دکھایا جتھے جڑے ہوئے ہاتھ ابن آدم نوں سونے لگ دے سن۔ اللہ پاک نے ہتھاں نوں جوڑ کے احسان دا لفظ نہیں استعمال کیتا۔ اللہ تو کیڑی گل دا احسان کیتا ہے؟ فرمایا بندیا پہلا اپنی جفا تے غور کر، پھر میری وفا تے غور کر۔ میں تینوں ہاتھ دیتے اٹھاویں تو غیراں دے سامنے، قدم تینوں دیتے چل کے غیراں دے سامنے جاویں، تینوں جناب والا قدم دیتے نے ٹردا تو غیراں ول جاندا پیا، تینوں پیشانی میں اللہ نے دتی ہے تے رب دا در چھڈ کے دا غیراں دے دراں تے اپنیاں پیشانیاں نوں چکا دینا ہے۔ بندیا کدی اپنی بھی جفا دے اتے غور کریا کر، میری وفا ویکھ۔ اللہ اکبر اللہ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں جڑا تواڈے تے احسان کیتا ہے، میں جڑا تواڈے تے انعام کیتا ہے، میں جڑا تواڈے تے احسان کر چھڑیا، فرمایا اذ باث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ اور مایا کائنات دے لوگوں احسان اے کیتا ہے کہ میں تواڈے اندر اپنا آخری نبی مبعوث کر دیتا، آخری نبی تواڈے ول ٹوریا، آخری نبی دا تانوں امتی بنا دیتا ہے۔ انہاں ساریاں نعمتاں نوں ویکھو، اللہ رب العالمین فرماندے نے اے کائنات اندر زندگی گزارن والیو، انہاں ساریاں نعمتاں دا ہونا ایک پاسے اللہ نے جڑی نعمت دا ذکر کیتا ہے، فرمایا نہ ساریاں نعمتاں نوں گنو تے صحیح نہ۔ قرآن آندا ہے فرمایا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، یاد کرو ویلا جدوں تواڈے سینیاں دے اندر ایک دوسرے دیاں نفرتاں سن،
آن میں نعمت مصطفیٰ عطا کیتی نا تے انہیں تواڈے دلاں دے اندر ایک دوجے دا پیار پیدا کر دیتا تسی تھیاں نال نفرتاں کردے سو میرا دھی تیراں تھیاں دے سر گجن واسطے آیا ہے میرے نبی نے آن کے دسیا جڑا دو تھیاں نو پالے اللہ دی رضا واسطے قیامت دے دنوں میرے نال انج کھڑا ہوئے گا جے میں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال ہوندیاں نے میرا نبی آیا نعمت مصطفیٰ آئی انہیں آن کے تانوں دسیا تھیاں دا قدر کی ہوندا ہے تھیاں نمانیاں دا قدر کی ہوندا ہے فرمایا فاصبحتم بنعمتہ اخوانا تسی اس نعمت دی وجہ تو آپس وچ بھائی بھائی بن گئے یاد کرو تسی دوزخ دے کنارے دے گڑے دے اوتے کھڑے سو گڑے دے کنارے دے اوتے کھڑے سو تے میرے نبی نے آن کے تانوں اس گڑے تو دور کیتا تانوں جنت دے رستے وال ٹوریا اللہ اکبر اللہ فرماندے نے اے او نعمتاں نے انہاں نو یاد کرو شاید کہ اللہ تانوں ہدایت والا بنا دے شاید کہ اللہ پاک تانوں ہدایت یافتہ بنائے اے نعمت آمینہ تے لال والیے اللہ اکبر اللہ تے اللہ والا ترجمہ نہیں کردے آمدہ امب تیرے واسطے انار تیرے واسطے نعمتاں کڑی جائیں امب تیرے واسطے انار تیرے واسطے اور میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے کاؤ تے پندیے تریل تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے مکھیاں بنوں دیاں نشید تیرے واسطے بجھی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے صدا رہن والی بندیا جوانی تیرے واسطے او تڑپ جائی کتی دیا باسیا او صدا رہن والی بندیا جوانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دلال جیا رسول تیرے واسطے اللہ اکبر اللہ اے نعمت سب تو بڑی نعمت ہے اے اعزاز سب تو بڑا اعزاز ہے اے نعمت سب تو بڑی نعمت ہے اللہ اکبر اللہ اس نعمت دی قدر میرے اللہ نے بھی کی تھی ہے اس نعمت دا مول میرے اللہ نے بھی پایا ہے دلیل اللہ دا قرآن ہے عالم ارواح دا منظر نوٹ کرنا اللہ دے قرآن دے اتے غور کر اللہ اکبر اللہ انج کر کے نا اللہ کریم نے تمام انبیاء نو جمع کیتا ہے سارے انبیاء اللہ رب العالمین دی عدالت اندر آئے رب نے ایک محفل دا انعقاد کیتا ہے میرے رب نے آمینہ دلال دے ذکر دی میرے پیغمبر دے مقام دی ایک محفل دا انعقاد کیتا ہے سارے انبیاء اتھے کوئی ولی نہیں کوئی پیر نہیں کوئی عالم نہیں کوئی عام نہیں کوئی ادنا نہیں سارے دے سارے اللہ پاک دے آن والے دنیا تے اللہ نے سارے نبیاں نو اتھے جمع کیتا ہے تے نبیاں دے وچ اللہ نے خطاب کیتا ہے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ واللہ فرماندے نے نبیاں دی جماعت ایک گل دا وعدہ دے دیو نہ مینوں اللہ فرماندے نے او وقت یاد کرو جدوں اللہ نے نبیاں دی جماعت نو بٹھا کے خالق کائنات نے ایک وعدہ لیا ہے اللہ فرماندے نے نبیوں ایک میرے نال وعدہ کرو دسو کیا تانوں کلاہ نبوت دے دیاں نبوتاں دے تاج عطا کر دیاں ہاں اللہ جی جے تو نبی بنایا تے نبوت دے تاج عطا کر فرمایا ایک وعدہ میرے نال کرو پھر نبوت دے تاج دیاں گا اللہ جی وعدہ کیے فرمایا تانوں نبوتاں دے دیاں تسی دنیا تے چلے جاؤ تہاڈی نبوت دے سکے چل دے پئے ہون لوکی تہاڈا کلمہ پڑھ دے پئے ہون لوکی تہاڈی اقتداء اندر نمازاں پڑھ دے پئے ہون لوکی تہانوں من دے پئے ہون ثم جاءکم رسول عربی گرامر دے اعتبار نال ثم تراخی واسطے ہوندا ہے اخیر والی گل کرن واسطے ہوندا ہے اللہ فرماندے نے نبیوں پھر تہاڈی موجودگی اندر میرا آخری نبی آ جائے کون
آخری نبی آ جائے، نبیوں کرنا کی ہے؟ اللہ جی تیرا کی حکم ہے؟ فرمایا لوکی تہاڈا کلمہ پڑھن تسی میرے نبی دا کلمہ پڑھنا ہے، لوکی تہاڈی اقتدا اندر نمازاں پڑھن تسی میرے نبی پیچھے نیت لینیاں نے، لوکی تہانوں نبی منن تسی میرے نبی نو آخری نبی مان لینا ہے، آخر الزمان نبی مننا ہے۔ اے نبی نہیں بن کے صرف نبی نہیں بن کے آئے گا بلکہ خاتم النبیین بن کے آئے گا، امام الانبیاء بن کے آئے گا، انبیاء اور رسل دا سردار بن کے آئے گا۔ اللہ اکبر اللہ، اللہ نے نبیوں کو وعدہ دیا اور نبیوں میرا نبی آ جائے تے تہاڈی نبوت دا سکہ چل سکدا نہیں جے چل سکدا۔ میں سوال کراں تانوں، جے نبی تے آ جان تو بعد نبیاں دی نبوت نہ چلے پھر دنیا تے بننے والی فقہ کیویں چل سکدی؟ نبی دے مقابلے دے اندر جی ہم مانتے تو ہیں یہ نبی کا فرمان ہے لیکن ہمارا امام نہیں مانتا ہے، وہ پھر نبی دے حکم دے مقابلے فقہ دا کی مقام ہو سکتا ہے؟ پھر فقہ دی کی اوقات ہے؟ اللہ اکبر اللہ، میرے نبی تشریف فرمانے حضرت عمر فاروق نبی پاک نے ویکھیا ہے انج کر کے تورات دے ورکے پڑھ دے پئے نے، تورات دے ورکے تے آقا علیہ السلام تشریف لے کے آئے تے میرے نبی فرماتے ہیں عمر اے کی پڑھدا پیا؟ تو جناب عمر آمدے سونے تورات کی ہے، تورات عمر کوئی عمل کرنے واسطے تورات نہیں سی پڑھتے پے، ویسے ورکے ملے تھے آپ نے پڑھنا شروع کر دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق حضرت عمر والی اشارہ کر کے اندر ہوندے عمر او خیال کر نبی پاک دا چہرہ تے ویکھ۔ جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ ویکھیا نبی پاک دے چہرے دا رنگ ہی بدل گیا ہے، آپ نو غصہ آیا تے آپ جلدی جلدی پڑھن لگ پئے۔ فرماندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا، ناڑی پڑھتے نے اللہ میں تیرے رب ہون تے راضی ہاں، میں دین اسلام دے دین ہون تے راضی ہاں، اللہ تیرے محمد دے نبی ہون تے راضی صلی اللہ علیہ وسلم۔ تے میرے آقا فرماندے نے عمر اے تے تو تورات پڑھدا پیا ہے، اگر میری موجودگی دے اندر خود صاحب تورات موسیٰ بھی آ جائے تے تسی اودیاں اتباعاں کرن لگ پاؤ تے عمر میں نبوت والی زبان وچوں آنا وا، میری موجودگی چ جے گلاں موسیٰ دیاں بھی منو گے تے گمراہ ہو جاؤ گے، گمراہ ہو جاؤ گے۔ ہر نبی دی شریعت دا اللہ پاک نے ایک وقت رکھیا ہے، لا محدود شریعت ہے تے میرے نبی دی شریعت ہے، پوری کائنات واسطے دوواں جہاناں واسطے نبی بن کے آیا ہے تے میرا نبی بن کے آیا ہے، آمینہ دا در یتیم بن کے آیا ہے۔ اللہ اکبر اللہ، نبیاں نے وعدہ کر لیا اللہ پاک نال کسے نبی دی زندگی دے اندر آمینہ دے لال نہ آئے۔ ہن اللہ اکبر اللہ، جناب عیسیٰ علیہ السلام دی واری آئی تے جناب عیسیٰ فوت نہیں ہوئے، قرآن آمدہ نہ قتل کیتے گئے نہ انہاں نو سولی دتا گیا ہے، انہاں نو اللہ پاک نے آسماناں تے اٹھا لیا ہے۔ اور کے قرب قیامت جناب عیسیٰ علیہ السلام تشریف لے کے آن گے، مسجد دے مینارے تے اترن گے تے جناب جدوں مسجد دے اندر آن گے امام مہدی ادوں انہاں لوکاں دا امام ہوئے گا، نماز پڑھاون لگے ہون گے امام مہدی تے ویکھن گے جناب عیسیٰ آ گئے، جناب عیسیٰ آ گئے نے تے آپ فرمان گے نبی عیسیٰ جی آؤ نماز تسی پڑھاؤ کیونکہ میں کام جہا بندہ ہاں تے تسی اللہ تے نبی ہو۔ تے جناب عیسیٰ کی کہن گے امام صاحب میں نماز نہیں پڑھاواں گا، نماز تسی آپ ہی پڑھاؤ کیونکہ ہن میں نبی نہیں بن کے آیا، محمد دا امتی بن کے آیا، ہن میں نبی نہیں بن کے آیا، ہن میں آمینہ دلال دا آپ بھی امتی بن کے آیا۔ اللہ اکبر اللہ، حضرات محترم توجہ سماعت کرنا ذرا، ایتھے لوگ جناب والا اللہ پاک دے نبی نو نبی پاک دیاں حدیثاں دا انکار کرن، فقہ دی بدولت جے نبیاں دی نبوت نہیں چل سکدی تے پھر دنیا تے بنی ہوئی فقہ بھی نہیں چل سکدی۔ نبیاں دے نال جتنے صحیفے آئے، جناب عیسیٰ آئے، جناب موسیٰ آئے، جناب داؤد آئے، جناب اللہ داؤد علیہ السلام آئے، اللہ پاک نے انہاں نو آسمانی کتاباں دتیاں،
صحیفے نازل کیتے دے بھی گئے دنیا تو انہاں دی شریعت بھی چلی گئی اے بھی آ دنیا تے وقت پورا کیتا ہے جناب موسیٰ آئے آپ بھی چلے گئے شریعت بھی چلی گئی نبی دے آ جان تو بعد موسیٰ دی نبوت تے موسیٰ دی کتاب تو رات نہیں چل سکتی میرے نبی دے آ جان تو بعد ابراہیم دے صحیفے تے نبوت نہیں چل سکتی میرے نبی دے آ جان تو بعد انجیل نہیں چل سکتی میرے نبی دے آ جان تو بعد زبور دا دور نہیں چل سکتا جے آسماناں تو اترن والیاں کتاباں میرے نبی دے آن تو بعد بند ہو سکدیاں نے تے تیری فقہ والی کتاب کیوں نہیں بند تیرے اماماں دے قولاں والیاں کتاباں بند کیوں نہیں ہو سکدیاں حضرات محترم اللہ اکبر اللہ میرے تیرے پاک پیغمبر آمینہ دلال حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم تے مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ آپ بڑی ترجمانی پیاری کریا کر دے نبی پاک دنیا تے آئے تے فرمایا کر دے سن مکے چن چڑیا جد لو ہوئی سونا کفر دی کالی رات مٹان آیا راہ بھولیا جاندیاں رائیانو سونا باغ بہشت وکھان آیا پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھاڑ بننے لان آیا آؤ لوگوں دیو مبارک آوے ساڈے ستڑے نصیب جگان آیا اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام کائنات دا حبیب اللہ رب العالمین دا حبیب بن کے دنیا تے تشریف لے کے آیا ہے اللہ اللہ حضرات محترم توجہ نال سماعت کرنا ذرا نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے تے لوگوں اج ساڈی جفا ویکھ ساڈی تے میری وفا ویکھ اپنی جفا ویکھ میں نبی پاک نو زندہ بھی نہیں مندا تے حاضر ناظر بھی نہیں مندا تے میں غیراں ول بھی نہیں ویکھدا تو نبی نو حاضر ناظر بھی مننے زندہ بھی مننے تے پھر بھی پلہ تو غیراں دا پھڑنا اپنی جفا ویکھ میری وفا ویکھ اللہ اکبر اللہ بیٹھ کے سپیکراں تے اعلان کردا پیا نہ تا ہن ون سونیاں بیٹھ کے سپیکراں دے اوتے اپنی جفا دا پوری دنیا تے اعلان کردا ہے آندا ہے بیٹھ کے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میں کیا نالے تے کہنا نبی موجود ہے نالے تشریف لے ہوندے ہو یہ مطلب ہے آندے ہو پہلا نہیں جے موجود ایک نو چپ کرایا تے دوسرا بولیا انہیں آکھیا لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں کیا لبنا کتھوں ہی کتھے لبن چلیا نبی پاک دے کول بیٹھے نے تو آپ جو آنا ہے موجود نے حاضر ناظر نے تے کول پئی شاہ نو لبن تے نہیں نہ چاہیدا میں آکھیا میرا دکھڑا سن میرا بھی دکھڑا سن اینا فقیراں دی گل سن اسی لبن نہیں ٹر دے لبن نہیں ٹر دے کیونکہ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا اللہ اکبر اللہ حضرات محترم کائنات لوگوں اج نبی پاک علیہ السلام نو سامنے موجود سمجھن والا بھی نعرہ لاوندا پیا میں نبی پاک ورگا لب کے کتھوں لے آواں نعرہ لاوندا پیا میرے گھر میں بھی ہو جائے چراغاں نبی پاک نو آوازاں دیندا پیا میں آکھیا جا حاضر ناظر نہ من جے حاضر ناظر منے تے جملہ چھڈ دے جڑی چیز حاضر ہوے نا اونوں لبن واسطے نہیں جائیدا اللہ اکبر تے نبی چھڈ کے جنہاں نو تو اپنا امام بنایا نبی نو چھڈ کے جنہاں نو تو اپنا مقتدا بنایا جنہاں نو تو اپنا پیر بنایا جنہاں نو اپنا راہبر بنایا لوکی سانو آندے نے مینوں پوچھدے لوگ تہاڈا پیر کون ہے میں کہیا میرا پیر او ہے جدا پیر ہی کوئی نہیں
ہے ہر پیر دا پیر ہوندا ہے میں کہا میرا پیر ہی ہو جدا پیر ہی کوئی نہیں اللہ اکبر ہستی کون ہے وہ آمینہ دا لال ہے اج نبی نو چھڈ کے جنہاں نو پیر منیا جاندا ہے اللہ معاف کرے انہاں دی طہارت اینی صاف ہے اینی حل ہے اینی طہارت ہے ایڈے پاک ہوندے نے 26 سالاں دا انہاں نے استنجا ہی کوئی نہیں کیتا ہوندا نہ انہاں نوں نہاؤن دی پرواہ ہے نہ انہاں نمازاں دی پرواہ کوئی فکر نہیں کوئی غور نہیں کرنا میں آیا کہ دنیا لیتے میں آیا کہ حساب کی دینا ہے اللہ اکبر اللہ میں کیا انہاں دا لڑ نہ پڑے گزارا ہو سکدا ہے گزارا ہو سکدا ہے پر جنوں میں اپنا پیر منیا ہے او دا لڑ نہ پڑے گا او دا لڑ نہ پڑے گا گزارا نہیں ہو سکدا اللہ والا کہندا ہے آندا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اے ذات کنوں لبڑے آمینہ دلال نو میرے نبی فرماندے نے میں ایک دعا جڑی اللہ پاک نے ہر نبی نو اختیار دیتا ہے وہ تانوں ایک دعا دا اختیار دیتا ہے مانگ لو میں فوراً ہی قبول کراں گا فرمایا ہر نبی نے دنیا تے مانگ لئی میں اپنی امت واسطے بچا کے رکھ لئی لبڑے ہو جا مرشد لبڑے اج دے مرشد تے مریداں واسطے روٹی نہیں بچا کے رکھ دے نبی نے تے دعاواں بچا کے رکھ لیاں نے اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں لوگوں قیامت دے دن میں اپنی امت دے حق وچ بولاں گا اپنی امت دے حق وچ بولاں گا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ وی ڈولے یونس تے یوسف لکان سارے اولے ہر نبی اٹھے اے ہو بول بولے محمد بنا چھٹکارا نہیں ہونا ہر نبی اٹھے بولتا ہے اللہ اکبر اللہ محشر دے دن جدوں دھوپ نے ستونا کوئی پیر تیرا شرطیا کر جے کوئی پیر تیرا نظر ہی نہیں ہونا اج لوکی آمدے نے اسی جان ساڈے بزرگ جانن نمازاں جانن روزے جانن زکاتاں جانن اسی بس انہاں دے نام دیاں فلاں فلاں شاواں دے دتیاں نے رب جانے تے ساڈا مرشد جانے نانا نوجوانا اس دھوکھے دے اندروں اج ہی باہر نکلا قیامت دے دن دا پچھتاوا کسے کام نہیں ہونا اج دا پچھتاوا اج دی غور کام آ جائے گی اللہ والا کہندا کیونکہ نبی دا حکم دسدا ہے نبی دی شریعت دس دی ہے اللہ اللہ محشر دے دن جدوں دھوپ نے ستونا کوئی پیر تیرا نظر ہی نہیں آنا او دربان جنت دے بوا نہیں لاؤنا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا جدوں تک نبی نے کنڈا نہ کھڑکایا دروازہ نہیں جے کھل سکتا اگوں دربان بھی کہے گا سونے محبوبہ تسی آ گئے ہو جی آیا نو بسم اللہ اہلن سہلن مرحبا ویلکم سونیا سانو بھی یہی کیا گیا سی جب تک آمینہ دلال نہ آوے کنڈا نہیں جے کھولنا سوڑیا تسی آ گئے ہو جنت دا دروازہ کھول دیتا گیا ہے اللہ اکبر اللہ لوگ کی سانو مانتے نے نبی دا ملاد نہیں مان دے میں کیا میں نبی نو بشر ماننا تے میں ہی ملاد ماننا جے نبی نور ہوئے تے نبی نور دی تے ولادت دی نہیں ہوندی ہے نور دا تے خاندان ہی نہیں ہوندا نبی نور دا خاندان نہیں ہوندا فرشتے سارے نوری نے جبریل دے ابے دا نام کسے نوں پتہ ہوے وہ پتہ ہے جبریل دی امی دا نام کسے نوں پتہ ہوے کوئی دس سکدا ہے نوری دی ولادت نہیں جاندی پر میرے نبی دا نام عبداللہ دے نبی پاک عبداللہ دے بیٹے نے پر پھر بھی نبی نور ہے ساڈی عقل میں باپ دا نام عبداللہ ہے نبی نور ہے ماں دا نام آمنہ نبی نور ہے دادے دا نام عبد المطلب نبی نور ہے نبی دیاں 4 بیٹیاں نبی نور ہے نبی دیاں 3 بیٹیاں 3 بیٹے نبی نور ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نانے بن گئے آپ دے نواسے سن نبی نور ہے میں کیا ظالما یا نبی نو نور کہنا چھڈ دے یا ملاد مناونا چھڈ دے یا نور کہنا چھڈ یا ملاد مناونا چھڈ نور دا ملاد نہیں جے ہوندا نوری دا ملاد نہیں ہوندا نوری ولادت نہیں جے پوندا نوری نو اللہ پاک
پاک نے مخلوق اپنی الگ ہی مخلوق بنایا ہے. لوگ آندے نے ویکھو نبی پاک آسمان تے گئے جے نور نہ ہوندے تے کیویں چلے جاندے. میں آکھیا میرے بیلی نور ہو کے آسمان تے جانا کوئی شان نہیں. شان ہے بندہ بشر ہو کے آسمان تے جائے اے شان ہے. اور نوری تے روزانہ ہی ہوندے جاندے نے ہیں روزانہ ہی ہوندے جاندے نے. کڑی شان ہوئی نور شان یہ ہے کہ بشر ہو کے آسمان تے جائے اور جائے بھی اوتھے جتے نوری بھی نہ جا سکن. اوتھے میرا نبی پہنچے ہے. اللہ اکبر اللہ. حضرات محترم آئے نوری لین واسطے میرے نبی نو تے میرے نبی دے نال نوری رہے سدرۃ المنتہا تک. اگوں نبی پاک نو کہن لگا سونیا میری ایتھوں تک کی جگہ ہے میرا مقام ایتھوں تک اگے نہیں جا سکدا. سونیا محبوبا اگے مینوں اللہ دی اجازت نہیں جے جان دی. آقا فرمان نبی پاک نو ٹور دیتا ہے. نبی پاک نو ٹور دیتا ہے. آقا اوتھے گئے جتھے نوری بھی نہیں سی جا سکدا. میں آکھیا میں مننا نبی پاک نو نبی پاک دے میلاد نو نبی پاک دی ولادت ولادت وچوں نکلے. ہر بندہ جاندا ہے نبی پاک پیدا ہوئے نے. کیوں میں جان دیو نبی پاک پیدا ہوئے نے نا پیدا ہوئے نے. ہاں نبی دی ولادت دی تاریخ متعین کوئی نہیں. حضرات محترم توجہ. اللہ اکبر اللہ. یا ساڈا نبی پاک دے نال پیار ساڈا نبی پاک دے نال محبت دا انداز ساڈی نبی پاک نال الفت. کائنات دے لوگوں میں نبی پاک نو منن والا نبی دی ولادت نو بھی منن والا میں نبی دی ذات نو بھی ماننا میں نبی دی بات نو بھی ماننا میں نبی دے قول مننا میں نبی دے فعل مننا. اللہ اکبر اللہ. حضرات دی وقار پر اج جنہ شیواں نو نبی دی ولادت دے نال جوڑیا جاندا پیا ہے انہاں دا اسلام نال دور دور تو بھی تعلق کوئی نہیں. اسلام نال دور دور تو تعلق کوئی نہیں. جے پہلا تانوں پتہ ہے بزرگاں کولوں پوچھ لو 12 ربیع الاول والے دن لوکی منایا کردے سن 12 وفات. کی بناؤندے سن 12 وفات. اب بزرگاں نو پوچھو اے بینر لگے ہوندے سی 12 ربیع الاول نو 12 وفات دے. اللہ اکبر. انہاں لوکاں سمجھایا او نبی دی وفات منائی جاندے پئے. انہاں نے کہا چلو میلاد کر دیو نبی دی ولادت مناؤ. حالانکہ نبی پاک دی ولادت دی تاریخ متعین کوئی نہیں لیکن وفات دی تاریخ متعین ہے. آپ 12 نو فوت ہوئے نے 12 ربیع الاول نو نبی پاک دنیا تو فوت ہوئے نے. ہاں دن دی تخصیص نبی پاک نے کیتی ہے. آپ نے سوموار دا روزہ رکھیا. صحابہ ہم تیرے سونیا اے کیوں رکھیا جے تے میرے آقا فرماندے نے صحابہ میں سوموار دے دن پیدا ہویا اس وجہ تو میں اپنے ولادت دی وجہ تو سوموار دے دن دا روزہ رکھنا. اللہ اکبر اللہ. نبی پاک نے رکھیا 12 دا روزہ نہیں میرے نبی نے سوموار دا رکھیا ہے. جے تینوں ایڈی عقیدت ہے تو پھر جو کچھ 12 ربیع الاول ہوندا ہے ہر سوموار کریا کر. ہر سوموار کریا کرنا مہینے 4 باری ہر سوموار کریا کرو. کیونکہ نبی نے تے عیداں نے 2 شرعی عیداں نبی پاک نے دن بھی دسے تے نبی پاک نے مناؤن دا طریقہ بھی دسیا. اگر یہ تیسری عید ہے تے تیسری عید اگر جے شرعی ہے تے پھر لا محالہ نبی پاک نے دسیا ہوئے گا. میں تانوں سوال کراں اگر اس دن دے اندر ایک کام کرنا ثواب ہے کہ کوئی نہ. جے اگر ثواب نہیں تے گل ختم. جے ثواب ہے تے پھر دسو نبی پاک کو اس گل دا علم ہے سی کہ کوئی نہ. جے نہیں سی تے اللہ پاک نے نبی پاک نو علم دتا کیوں نہیں جے ثواب دی گل ہے. کیونکہ نبی نے کوئی گل بھی ثواب والی اپنی امت تو لکائی نہیں. اگر جے ثواب سی تے پھر میرے نبی نے امت تو چھپایا کیوں. امام مالک رحمت اللہ علیہ آپ فرماندے نے بلکہ مینوں نبی پاک دی گل یاد آئی. آپ خطبہ حجۃ الوداع دے موقع تے میرے نبی نے صحابہ نو مخاطب کر کے کیا صحابہ مینوں دسو میں تواڈے تک دین پہنچا دیتا ہے سارا. تے صحابہ آندے نے سونیا پہنچایا ہی نہیں پہنچاؤن دا حق ادا کر دیتا ہے حق ادا کر دیتا ہے. تے میرے نبی فرماندے نے ویکھ لو جیڑا تواڈے اندر موجود نہیں ہر ایتھے حاضر ہونے والا اپنے بھائی تک خبر پہنچا دے. اج اللہ نے دین تواڈے تے مکمل کر دیتا ہے. دین مکمل ہو گیا ہے. تے ایک یہودی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو کہن لگا انہیں آکھیا عمر جی تواڈے قرآن دے اندر ایک آیت ایسی ہے اگر وہ سانو آیت لب جاندی نا تے اسی اس عید دے نزول اس آیت دے نزول دے دن نو اپنے واسطے عید بنا دیندے. حضرت عمر فرماندے نے مینوں پتہ وہ آیت کیڑی ہے. اللہ نے حجۃ الوداع دے موقع تے نازل کیتی
सी वो की है? फरमाया अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। फरमाया हजरत उमर फरमाते ने मैनू पता है क्योंकि अज तक कोई दीन पूरा नहीं हो सकिया, अल्लाह ने दीन इस्लाम नू पूरा कर दिता है। बाकी जिन्ने भी अदियान ने हर दीन दे अंदर तब्दीली होंदी रही है। तो रात की किताब भी महफूज ना रही, ओदे अंदर भी तब्दीलियां होंदियां रहियां। सदके जावा बिदत दा काम में बदल जाना, बिदत दा काम में बदलना, बिदत दा काम बदलना जे ए नबी पाक दे साहब ने नहीं कीता, नबी दी जात ने नहीं कीता, फिर काम होया किदों शुरू? मुजफ्फरुद्दीन एक बादशाह, मुजफ्फरुद्दीन बादशाह ओदे वास्ते किताब लिखण वाला अमर बिन दाहिया एडा झूठा बंदा सी ना। जाके रिजाल दी किताबां फोड़ के वेख लो, लिसानुल मीज़ान ਉਹਦੇ ਅੰਦਰ ਰਾਵੀਆਂ ਦੇ ਹਾਲਾਤ ਲਿਖੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਆ ਬੰਦਾ ਕਿਵੇਂ ਦਾ ਸੀ, ਆ ਬੰਦਾ ਕਿਵੇਂ ਦਾ, ਇਹ ਬੰਦਾ ਕਿਵੇਂ ਦਾ, ਤੇ ਇਹ ਬੰਦਾ ਪਤਾ ਕਿੰਨਾ ਸੱਚਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ नबी पाक दियां हदीसां लिखण वाला एक मुहद्दिस इहदे बारे बयान करदा है, आंदा है बंदा एडा झूठा है। मौलवी कई इकट्ठे होके उस दौर दे लोकां नूं गलत फतवे दिया करदे सन, अपनी राय दे मुताबिक। हदीस लभ गई तो ठीक है, ना लभी तो कह देना अपनी अकल नाल ही काम इदां कर लिया जे। जे किसी ने दलील मंगना नहीं, अपने कोलों उन्होंने हदीस करनी ते नबी वाल मनसूब करके तो लोगों नूं हदीस सुना देनी। उन्हां विचों एक उन्हां दलील दी, उन्हें आख्या जिवें बंदा सफर विच जाए तो शरीयत ने कहा बंदा नमाज कसर कर ले, जोर पढ़दा तो जोर दियां 4 रकअतां ने, कसर करके किनियां हो गईयां? किनियां? और जेडे पढ़दे हो दसो किनियां? 2। असर पढ़ियां, असर दियां किनियां? 2। कसर की तो किनियां? 2। इन्हें फतवा दिता है जी मगरब भी कसर कर लिया करो। किनियां रकअतां ने मगरब दियां? फर्ज किन्ने ने? तो 1.5 किन्ने अद किया तो किन्ना होया? उन्हें 1.5 रकअत पढ़ लिया करो। यदि भी कसर दी दलील, उन्हें कहा जी दलील कित्थे आ? ते नबी पाक वाल मंसूब करके झूठी दलील, झूठी हदीस नबी वाल मंसूब करके दसदा पिया। अल्लाहु अकबर। अल्लाह दा एक और बड़ा झूठ दसा। अली बिन हसन बिन अली ये कहने लगे, आप फरमाते ने एक दिन ना लिसानुल मीज़ान दे अंदर ये उमर बिन दाहिया दा किस्सा मौजूद है। उन्हें आख्या एक दिन ना ये बंदा चलदा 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 साडे इलाके अंदर आया है। कौन? जिन्हें किताब लिखी सी सब तो पहला मुजफ्फरुद्दीन बादशाह नूं लिख के दी सी ना किताब मिलादुन नबी दे नाम ते। इहदे विच झूठियां दलीलां उन्हें इकट्ठियां करके ओनू किताब लिख के दी। 1000 अशरफी उन्हें इनाम दे विच ओहदे कोलों लईए, इनाम विच 1000 अशरफी लई। वो किताब उन्हें बादशाह नूं लिख के दी है। ते बादशाह भी एडा खराफात दा पुजारी है, इन्नी खराफात करया करदा, इन्नी कसीर तादाद विच उन्हें सूफियां नूं सदना, उलमा नूं सदना, लंबा चौड़ा दस्तरखान लगा देना, लंबा चौड़ा दस्तरखान हजारां दी तादाद दे अंदर ओदे उत्ते जनाबे वाला मुर्गियां सिबा करके गोश्त बना के लैके आउणा। ते ओदे अंदर लिखिया किताब दे अंदर आउण वाले उलमा नूं जान लगे सूट भी दिया करदा, कपड़े दिया करदा। ते जदों शाम पै जाती ना नबी दी विलादत दे दिन, बल्कि विलादत नहीं नबी दी वफात 12 रबीउल अव्वल वाले दिन रात नूं ना ए जनाबे वाला एक रक्स दी महफिल मुनक्कद करया करदा। उस महफिल दे अंदर गाउण वालियां नचण वालियां सदिया करदा, नाल आप भी नचिया करदा। ते मैं अज दे लोकां मैं आखिया कोई नवीं गल नहीं, अज दे नबी पाक नाल मुहब्बतां करन वाले उन्हां आखिया मुजफ्फरुद्दीन तू ते आप नचदा से, असीं ते तेरे भी प्यो निकलांगे। तू आप नचिया से, असीं नबी दी विलादत नबी दी वफात दे दिन कंजरियां नचावांगे। तुसीं वेखिया नहीं 12 रबीउल अव्वल दी फ्लैक्स लगी हुंदी है पिछे, ते अगे कंजरियां गाने ते डांस करदियां पईयां ने। मैं इन्हां गुनाहगार अखियां नाल वेखिया, जिथे मैं पहला जुमा पढ़ाउंदा हुंदा सी ना ओहदे नाल एक पिंड
53 ਚੱਕ ਬਲੋਚਾਂ ਵਾਲਾ, ਉਹਦੇ ਉੱਤੇ ਫਲੈਕਸ ਲੱਗੀ, ਮੈਂ ਨਿਕਲਣਾ ਤੇ ਫਲੈਕਸ ਲੱਗੀ ਬੜੀ ਵੱਡੀ, ਤੇ ਉਸ ਫਲੈਕਸ ਉੱਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਸਰੇਆਮ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਸੀ, ਉੱਤੇ ਕੰਜਰੀ ਦੀਆਂ ਫੋਟੋਆਂ ਲਾ ਕੇ, ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਫੋਟੋ ਲਾ ਕੇ ਦੱਸਿਆ ਵੀ 12 ਰਬੀਉਲ ਅव्वल ਫਲਾਂ ਮੌਕੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਜਲੂਸ ਦੇ ਨਾਮ ਤੇ ਫਲਾਂ ਕੰਜਰੀ ਡਾਂਸ ਕਰੇਗੀ। ਹਜ਼ਾਰਾਂ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖਣ ਨੂੰ ਲੱਭ ਜਾਣਗੀਆਂ, ਪਿੱਛੇ ਪੰਫਲੇਟ ਲੱਗਿਆ 12 ਰਬੀਉਲ ਅव्वल ਦਾ। ਇਹ ਦਿਨ ਹੋਏ ਜਿਸ ਦਿਨ ਮਾਂ ਫਾतिमा ਕੰਧਾਂ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਰੋਂਦੀ ਪਈ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਦੀ जुदाई अंदर, मौलवी झंडियां ला ला के ते अपनी मुहब्बत दा नबी दी वफात दी इज़हार करदा पिया, और उल्टा शेर की पढ़िया जाता है निसार तेरी चहल पहल पे हज़ारों ईद रबीउल अव्वल सिवाय इबलीस के जहां में सभी तो खुशियां मना रहे हैं। मैं क्या सुन, खाली मैनू कवे ते मैनू गुस्सा ना आए, खाली मैनू कवे ते दुख ना लगे, तू अपने शेर की बुनियाद ते वे तू किन्ना किन्ना नू कोस दिता है, तू वेख अपने शेर की बुनियाद ते किन्ना किन्ना नू माफ ना कीता। हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नो नबी दी वफात तो बाद इन्हां दी खिलाफत दे अंदर दिन 2 मरतबा आया, 2 मरतबा दिन आया ते जनाब अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नो जिन्हां ने नबी दे इशारे ते घर दा सारा माल कुर्बान कीता है, जनाब अबू बकर ने 2 सालां दे अंदर खिलाफत दे अंदर ना आप मनाया ना मनाउण दा हुक्म दिता है। जनाब उमर फारूक रजी अल्लाह तआला नो आप दी जिंदगी दे अंदर अल्लाह अकबर अल्लाह 10 मरतबा आया है, दिन 10 मरतबा 10 दिनों के अंदर ना मनाया ना मनाउण दे 10 मरतबा आया है। इन्हां 10 सालों के अंदर ना आप मनाया ना मनाउण दा हुक्म दिता है। ते जनाब उस्मान गनी रजी अल्लाह तआला नो 11 तो 12 साल खिलाफत के दौर अंदर जनाब उस्मान की खिलाफत अंदर 12 मरतबा दिन आया है। और ए उस्मान कौन जिन्ने नबी दे एक इशारे दे नाल इको मजलस के अंदर यकमुश्त नौजवानों 940 ऊंट नबी पाक दे कोल खड़ोतियां एक नबी दे इशारे ते 940 ऊंट दीन दे रस्ते ते दे दिते, 60 ऊंट 60 घोड़े दिते। एक दे तू अंदाजा ला हां इस ईद ते ऊंटां दियां बोलियां लगदियां पईयां सी 4 4.5 लाख, मैं 4 लाख दा भी हिसाब लावां ऊंटां दा 37 करोड़ 60 लाख रुपया बनदा है। ऊंटां दा 2 लाख दा जे तू एक घोड़ा लाए कम अज कम ते 1 करोड़ 20 लाख रुपया बनदा है। 5.5 किलो सोना 10,000 दिनार उस्मान नबी दे एक इशारे ते कुर्बान करे। नबी पाक तो आवाज सुने नबी पाक दी मुसलमानों वास्ते कुआं खरीद के हजारां चांदी दे सिक्के कुर्बान करके लोगों लखां दी तादाद दे अंदर कीमत बने। जिस उस्मान ने नबी दे इशारे ते करोड़ा अरबा खरबा इको वरी कुर्बान कर दिते सन ते ओ उस्मान 4 रुपये ला के मदीने च झंडियां नहीं ला सकदा। जिन्हें नबी दी मुहब्बत का इन्ना एहतराम किया है, जिन्हें नबी दे एक जुबान विचों जुमला निकलदे ही लैना ला दित्तियां पैसियां दियां। हजरत मोहतरम उन्हां दी जिंदगी अंदर 12 मरतबा दिन आया है, ना मनाया ना मनाउण दा हुक्म दिता है। हजरत अलीउल मुर्तजा रजी अल्लाह तआला नो आप दी खिलाफत दे अंदर 5 मरतबा दिन आया है, ना मनाया ना मनाउण दा हुक्म दिता है। अल्लाह अकबर अल्लाह। हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला नो नबी पाक दी वफात तो बाद 63 साल जिंदा रहे, 63 मरतबा दिन आया है, ना मनाया ना मनाउण दा हुक्म दिता है। मां आयशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा आप दी जिंदगी अंदर कमो बे 47 मरतबा दिन आया है, ना मनाया ना मनाउण दा हुक्म दिता है। मेरे नबी दा खादम हजरत अनस रजी अल्लाह तआला नो नबी पाक दा खादम है। कायनात दे लोगों इस सहाबी दी जिंदगी अंदर 80 साल नबी पाक दी वफात तो बाद जिंदा रहे, 80 मरतबा दिन आया है, ना मनाया ना मनाउण दा हुक्म दिता। नौजवानों मेरे पैगंबर दा आखिरी सहाबी हजरत अबू तुफैल आमिर बिन वासिला 99 साल नबी दी वफात तो बाद जिंदा रहा है, ना मनाया ना मनाउण दा हुक्म दिता है। कायनात दे लोगों इत्थे ही बस नहीं, मेरे पैगंबर ए ते नबी दे सहाबा सन। आ इमामा वाल तेनू लैके टुरा। इमाम अबू हनीफा दी जिंदगी अंदर 70 मरतबा दिन आया है, ना मनाया ना मनाउण दा हुक्म दिता है। हजरत इमाम मालिक रहमतुल्लाह अलैह 86 मरतबा दिन आया है, ना मनाया ना मनाउण दा हुक्म दिता। कौन इमाम मालिक जिन्हां ने नबी दा इन्ना अदब कीता है। 86 साल इमाम मालिक मदीने दियां गलियां अंदर जुत्ती पा के नहीं टुरे।
جتی پا کے نہیں ٹرے لوگاں پوچھا امام صاحب جتی نہیں جا پاؤندے انہاں آکھیا مینوں پتہ ہے انہاں گلیاں چ نبی پاک دے قدم لگے نے میں چاہنا جتھے نبی دے قدم لگے نے اوتھے میرے قدم لگ جان اللہ میرے قدماں تے دوزخ دی اگ نو حرام کر چھڈے گا جنہیں انہاں ادب کیتا ہے نبی پاک دی نبی پاک دا حدیث پڑھا رہے نے تے لک دے وچ بچھو ڈنگ ماردا پیا تے رنگ بدل دے پے نے چہرے تے کروٹاں بدل دیاں پیاں نے حدیث نہیں بند کیتی حدیث مکمل ہوئی شاگرداں پوچھیا انہاں کہ امام صاحب استاد جی تواڈے رنگ چہرے دا رنگ بدلدا پیا سی وجہ کی ہے انہاں اج کر کے قمیض اٹھائی تو نہ کہ میری قمیض اٹھا کے ذرا کمر تے ویکھو کی ہے ویکھیا بچھوے تے کنے ڈنگ مار چکے ہے انہاں آکھیا ہٹایا کیوں نہیں تے امام صاحب فرمان لگے نبی دی حدیث پڑھاوندا پیا سا جے حرکت کر لیندا تے نبی دی حدیث دیاں گستاخیاں ہو جاندیاں جس امام مالک دی زندگی اندر اتنا احترام کرنے والے نبی دی حدیث دا 86 مرتبہ آئے امام مالک نے نہیں منایا نہ مناؤں دا حکم دیتا ہے کائنات دے لوگ امام احمد بن حنبل جنہاں نے تنہ حکمرانہ دی مار کھا دیئے اللہ دے دین دی وجہ تو کوڑے مارے جاندے کوڑے وج کے چمڑیاں اتر کے چھتاں نو وج دیاں پیاں نے پر امام احمد بن حنبل رحمت اللہ علیہ زندگی اندر کتنی مرتبہ دن آیا نہ منایا نہ مناؤں دا حکم دیتا ہے کائنات دے لوگوں اے میں نہیں آندا تیرے مکتبہ فکر دیاں کتاباں بھی بول کے کہن گیاں جا اپنے مکتبہ فکر لو کتاباں نو کھول کے دیکھ کیڑی کیڑی کتاب کھول کے دسا تو اپنی فقہ دیاں ساریاں کتاباں کنز اٹھا قدوری اٹھا وقائع شرح وقائع اٹھا فتاوی رضویہ عالمگیری اٹھا ساریاں کتاباں نو پڑھ جے انہاں دے اندر تینوں جشن میلاد دا ایک چیپٹر بھی مل جائے تے لے کے مینوں آپ ہی ثابت ہو گیا تے میں ساری زندگی تیریاں جتیاں چکاں گا اور نبی پاک دے زندگی دے اندر اے پیدا ہونے والا جے نبی دی ذات دے نال نام دے نال آپ دی ولادت نال جوڑیا گیا دن اگر عبادت ہوندا کائنات دے لوگوں میرے نبی کدے چھڈ کے نہ جاندے دس کے جاندے اور صحابہ دی میں دیانتداری تو صدقے جاواں او نبی دے صحابہ ایڈے دیانتدار نے دین پہچان اندر ایڈے دیانتدار بھی نبی دعا کرن واسطے ہاتھ اٹھائے صحابہ نبی دیاں بغلاں دی سفیدی بھی بیان کرن نبی مسکرائے صحابہ نبی دیاں داڑاں بھی بیان کرن نبی روے صحابہ نبی دے آنسو بھی بیان کرن جنہاں نے ایڈی بریکی نال دین دسیا وہ ایڈا وڈا جشن بھول گئے ہیں ایڈا وڈا جشن بھول گئے سن اور نہ میرے ویریو قرآن کہندا ہے اللہ فرماندے نے الذین ضل سعیہم فی الحیات الدنیا وہم یحسبون انہم یحسنون صنعا فرمایا لوگوں کئی لوگ ایسے ہوں گے جنہ دیاں محنتاں جنہ دیاں نیکیاں تھکا دین والے عمل جڑے انہاں نے تھک کے کیتے نے تے دنیا دی زندگی دے نال ہی ختم ہو جان گے قیامت نو اللہ پاک انہاں دے عملاں دے وزن کرن واسطے ترازو بھی نہیں لائے گا ترازو بھی نہیں جے لگنا فلا نقیم لہم یوم القیامت وزنا قیامت نو انہاں دے عملاں دا وزن کرن واسطے اللہ نے ترازو بھی نہیں جے لاؤنا اے وقت جے انہاں دے اعمال دی اے وقت جے انہاں دے کیتے ہوئے کماں دی حضرات دی وقار میں کتاب پڑھدا پیا سا شیخ الاسلام میں تو شیخ الاسلام کہاں گا طاہر القادری میں انہاں دی کتاب پڑھدا پیا سا انہاں نے کتاب دے وچ لکھیا انہاں کہیا جی 12 ربیع الاول نو نبی دے صحابہ جشن تاں نہیں سی مناوندے کیونکہ صحابہ نو غم بڑے سن کی سن گل سنن والی غم بڑے سن تے جے غم آوے تے غم جڑا خوشی نو دبا لیندا ہے خوشی نو دبا لیندا ہے میری ایک مولوی نال گل ہوئی وہ کہندا جی خوشی جڑی وہ غم دبا لیندی تے طاہر القادری صاحب کی آندے پے نے غم جڑا خوشی نو دبا لیندا ہے لہذا جدوں یہ دن آوندا صحابہ خوشی کردے کہ غم مناوندے لہذا غم بڑا سی اس وجہ تو نہیں منایا تے غلام رسول سیدی شرح صحیح مسلم اندر انہیں لکھیا ہے صحابہ نے تاں نہیں سی منایا صحابہ نو کام بڑے سن کی سن کام بڑے سن طاہر القادری کی آندے نے صحابہ نو غم بڑے سن وہ آندا تاں نہیں منایا صحابہ نو کام بڑے سن میں کہا پھر کام ویلیاں دا ہویا نا ہے یہ پھر ویلیاں دا ہی کام ہویا نا جدا اسلام نال تعلق کوئی نہیں انہاں خود کیا طاہر القادری انہاں کیا 12 ربیع الاول دے دن آئی ہوئی عید شرعی نہیں بلکہ عید مسرت ہے تے نہ ہی اسی اینو عید شرعی ماننے تے میں کہا جے عید شرعی نہیں تے پھر ثواب کدا
ਸਵਾਬ ਤੇ ਸ਼ਰੀਅਤ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦਾ ਲੱਭਣਾ ਨਾ, ਤੇ ਸ਼ਰੀ ਨਹੀਂ। ਸਵਾਬ ਕਾਹਦਾ? ਸਵਾਬ ਸ਼ਰੀਅਤ ਤੇ ਚੱਲਣ ਦਾ। ਜੇ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਚੀਜ਼ ਸਾਬਤ ਹੀ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਆਪ ਮੂੰਹ ਮੰਨਿਆ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਸਹਾਬਾ ਦੇ ਦੌਰ 'ਚ, ਤਾਬੀਨ ਦੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ, ਤਬਾ ਤਾਬੀਨ ਦੇ ਦੌਰ, ਤਿੰਨਾਂ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ, 3 ਸਦੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਇਹਦਾ ਤਸੱਵੁਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਔਰ ਇਹ ਸ਼ੁਰੂ ਕਿਦੋਂ ਹੋਇਆ? ਨਬੀ ਦੀ ਵਫਾਤ ਤੋਂ 604 ਸਾਲ ਬਾਅਦ। कितने साल? 604 साल बाद जाके शुरू होया। तो जिस नबी ते सदका हराम है, तो उस नबी की विलादत मनाने वास्ते लोगों को सदके इकट्ठे करता पे। ठूठे फड़े नहीं। ईसा अलैहिस्सलाम भी मानते ने, ईसाई भी मानते ने। ईसा आलिमुल गैब है, ये भी मानते ने। नबी साडा आलिमुल गैब है। ईसाई भी मानते ने कि साडा नबी मुश्किल कुशा है, ये भी जानते ने साडा नबी मुश्किल कुशा है। ईसाई भी मानते ने ईसा नूर है, ये भी जानते ने नबी साडा नूर है। और मैं कहा अज तक ईसाइयां नूं जनाब ईसा की विलादत मनाने वास्ते चंदा इकट्ठा करदा वेखिया जे? उन्हें चंदे इकट्ठे किए हो। असीं उसे नबी की विलादत वास्ते ठूठे फड़े ने। सदका इकट्ठा होंदा पिया ओदे वास्ते, जिस जात के उत्ते सदका वैसे ही हराम है, ओदे वास्ते सदके इकट्ठे किए जाते पे ने। नौजवानों, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जिंदगी अंदर कोई अमल ऐसा नहीं जिहदा सवाब होए ते मेरे नबी ने दसिया ना होवे। कोई अमल ऐसा नहीं जिहदा गुनाह होवे ते मेरे नबी ने दसिया ना होवे। मैं गल आखिरी करके गल मुकावा। हजरत इमाम मालिक रहमतुल्लाह अलैह आपने बड़ी प्यारी तर्जमानी की है। उन्हें आखिया लोगो जेड़ा बंदा दीन के अंदर कोई नवी ईजाद करके, नवा काम ईजाद करके कहे कि एक काम मैं चंगा ईजाद कर दिता है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे यार हजरत इमाम मालिक फरमाते ने उस बंदे ने दावा किया कि नबी पाक ने दीन पहुँचाने विच खयानत की है। नबी ने दीन पहुँचाने च खयानत की है। जिन्हों ने यह आखिया यह भी काम चंगा है, यह भी होना चाहिए सी, नबी ने नहीं दसिया लिहाजा चलो आप कर लेने। नबी ने नहीं दसिया यह भी होना चाहिए सी, यह भी कर लेने। और मैं हैरान हाँ, बिदत हर दफ़ा बदल दीजिए, हर दफ़ा बदल दीजिए। पिछले साल तरीकाकार कुछ और सी, इस साल कुछ होर होना है, अगले साल कुछ होर होना है। पिछले 3 साल ते गौर कर लो, उदों कुछ होर सी। पिछले साल उन्होंने हूर बना के खड़ी की थी, हैं हूर बना के। मैं क्या सदके जावा उहदे बाप की गैरत तो ते उहदे भरावां दी गैरत तो, जिन्हां ने टकियां दी खातर अपनी भैन नूं हज़ारां दे मजमिआं विच खड़ा कीता है। ऐसी हूर बनाई, वो हूर दे भी पैसे मार के ते अगले दिन हूर ही जाके ते अदालत च अपना केस लड़दी पई, मेरे पैसे मार गए। दसो जी हैं। तो मैनूं गल याद आई सफ्तान शाह नकवी साहब रहमतुल्लाह अलैह, आप फिर बड़ी प्यारी गल करे करदे सो। आंदे सन पता लग्या बई इन्हां ने हूर बनाई। उन्हें आख्या जी हाँ। उन्हें आख्या जिन्हों ने इत्थे हूर वेख ली उन्होंने अगे कोई नहीं लभनी है। जिन्हों ने इत्थे हूरां वेखियां ने ना उन्होंने अगे कोई नहीं जे लभनी। ऐ साडा हाल जे, ऐ साडा दीन नाल साडी वफा है, ऐ नबी दे दीन दे उत्ते साडा तरीकाकार चलण दा। नौजवानों, मेरे नबी ने हर वो गल दसी है जिहदा शरीयत दे अंदर अमल करके सानू सवाब लभना सी। हर नबी हर गल तो साडे नबी ने रोकिया उस तो जिहदे उत्ते अमल करन दी वजह तो अल्लाह साडे ते नाराज़ है। अल्लाह करीम दे कोलों दुआ करो अल्लाह सानू नबी पाक दे सही तरीके दे मुताबिक चलण दी तौफीक अता फरमाए। और रवान काफ़ी तवील है, कई ऐसे सवाल सन अशकाल सन जिन्हां दा जवाब देना मैं मुनासिब समझदा सा, लेकिन वक्त इजाजत नहीं देंदा। अल्लाह कोलों दुआ करो अल्लाह सानू सही मानिया दे अंदर अल्लाह कोलों हिदायत मंग मंग के अल्लाह सानू हिदायत याफ्ता बनन दी तौफीक अता फरमाए। आखिर दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।